والی دعا سن تے کو دعا سنا دے سی باتھ روم تے ونن والی دعا سن تے کو دعا سنا دے سی نکلن والی دعا سن تے کو دعا سنا دے سی روٹی کھاون والی دعا سن روٹی کھاون والی دعا سنا دے سی روٹی تو بعد والی دعا سن بعد والی دعا سنا دے سی نماز سنا دے سی جنازہ سنا دے سی دعائے قنوت سنا دے سی انہیں کوئی نماز سنا دے سی میرے بھائیوں دوستوں بزرگوں جیرے بچے کو پہ بھیجا ہے اللہ کی قسم کر کے پیا آدھا انہیں سمجھ کے جیرا بچہ بالکل ان پڑھتے نہ بجھان والا پہ مدرسے کے اندر پہنچایا ہے اللہ کی قسم مدارس والا نے محنت کر کے تے کو بچہ ہیرا بنا دیتا تے کو سونے دے کو زیادہ قیمتی بنا دیتا انہا مدارس نے تے کو حافظ بنا دیتا تے کو قاری بنا دیتا تے کو عالم بنا دیتا تے کو قاضی بنا دیتا تے کو مفتی بنا دیتا تے کو محدث بنا دیتا تے کو مفسر بنا دیتا تے کو مقرر بنا دیتا تے کو خطیب بنا دیتا تے کو ادیب بنا دیتا انہا دینی مدارس دے اندر جری تے زکاة لیتی ہے انہا دینی مدارس دے اندر جری صدقات لیتے نہیں انہا دینی مدارس دے اندر جری خراب لیتی نہیں اللہ دی قسم آج اپیکشن دے نال دے انہا بچہ کو قرآن دا حافظ بنا کے تیرے مال کو حلال کر دیتے سبحان اللہ سبحان محبت اور سبحان اللہ سارے مل کے سبحان اللہ جے کو سمجھ آنی پہ سارے محبت اور سبحان اللہ اور میرے بھائیوں دوستوں بزرگوں آتے کو دساواں قرآن عزت دے دے قرآن عظمت دے دے قرآن شان دے دے قرآن مقام دے دے تسا نبینا کو بھیجے اللہ پاک نے نبینا کو قرآن دا حافظ بنا دیتے تسا لولہا کو بھیجے مدرسہ والا نے قرآن دا حافظ دے کاری بنا دیتے تسا لنگڑا کو بھیجے مدرسہ والا نے قرآن دا حافظ دے کاری بنا دیتے اور میرے بھائیوں دوستوں بزرگوں تسا مدرسے دے اندر نکمہ بال بھیجے جرا ذہین فتین بال ہے جرا سمجھدار بال ہے تے پبلک سکول دے اندر پہنچا دیتا تے کالج دے اندر پہنچا دیتا تے یونیورسٹی دے اندر پہنچا دیتا کہ بچہ ذہین و فتین ہے یہ بچہ سمجھدار ہے لیکن جرا کمزور بچہ نظر ہے تاکہ مدرسے دے اندر بھیج دیواں اور میرے بھائیوں دوستوں بزرگوں تیرے مدرسے دے اندر تیرا نبینا بچہ آئے مدرسے والا نے اتنی محنت کی دیئے مدرسے والا نے ہی نبینا کو قاری عبد سبحان بنا دیتے مدرسے والوں نے اتنی محنت کی دیئے مدرسے والوں نے ان نبینا کو قاری محمد اقبال رحیمی بنا دیتے تے نبینا بھیجے مدرسے والا نے اتنی محنت کی دیئے ای نبینا کو قاری حاجی محمد بنا دیتے نے تے مدرسے دے اندر نبینا کو بھیجے ای مدرسے والے نے ای نبینا کو قاری محمد شریف بنا دیتے تو سب نبینا بچہ بھیجے مدرسے والا نے ای نبینے کو قاری فتح محمد بنا دیتے ہے اکھیاں دے کول نبینا لیکن قرآن جری جھا دے کول سونا اے فر سنے دا کھڑو دے کامل قرآن پردہ کھڑو دے بسم اللہ الرحمن الرحیم میرے زور تو صدقے تو تھوڑی چوب تو صدقے ذرا مل کے آنکھو سبحان اللہ میں ذوق تے محبت اور قرآن سنے دا پیا تو صحیح میں ذوق اور سبحان اللہ آنکھو جنہ ایمان تازہ تھی دا پہ سبحان اللہ یا نبی نہ پردہ کھڑو دے کاملے پردے لالی کل کتاب لا ریب فیہ ھدی للمتقین کاملے یہ نبی نہ پردہ کھڑو دے اللہ لا الہ الا ہوا الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم
پڑھتا کرتے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. یہ نبینا کامل پردب ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدى للعالمین. تسا نبی نے بھیجے مدرسہ والا نے نبینا کو قرآن دا کاری بنا دیتے.